اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام محفل اور سب طرف سبنوں السلام علیکم پیر فقیر تحفہ یالی مدد حاضر سجد فقیر لجپال دی لینا دینا برات دا جگ جیدیاں دے میلے نمانا وسا کوئی نہیں تو شاہ نے لکھیا پڑھ کے بسم اللہ کرا صفتوں سے دی جڑا مالک کل سنسار دا پڑھ کے بسم اللہ کرا صفتوں سے دی جڑا مالک کل سنسار دا اے پتھران دے وچ روزی دیندہ پیا سب دے کام سوار دا صفت کرن لگیاں آن دی شرم میں جو حال ساتھو کردار دا اے قسم رب دی کر تباہ دیندہ پر مو یار دا یار مبارک تے کون کسو کلام دا قسمت لیا وے ٹور دانا پانی اپنا ہاتھ قادر دے بیر او گلہ کرنیاں سوکھیاں مردہ اوکھے بالے بول آغاز کرتے ہیں تائیدار مدینہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم مقدو جہاں والی دلات اس ویلے دی کی جدو آفتا تائیدار مدینہ عرش مولا تگو کہ شان لکھا ایک رات سی راز محبتہ دا نیسی آمان دی سمجھ آن والا سدیا طالب تے پہنچ مطلوب گیا جبریل سی صادق لجان والا بازے آخدے بنا دروازے تھی کیویں گیا سی عرش تے جان والا امر عقل کی دخلے تھے جانے جان والا کہ رب ایک محبوب دے دم بدلے ساری دنیا نو گل پا بیٹھا ایسا یار دا دیش پسند آیا اپنا گھر بھی اوتھے ہی بنا بیٹھا پورا ملائکہ ایک سرکار درست وچ کھڑیاں سرکار دا استقبال کر دیا نکے